اے بیلی جڑے نا کہ 12 امام تے 14 معصوم مندے نا انہاں 12 اماماں دے بارے ایک گل کراں چا سبحان اللہ سبحان اج اللہ چکو جنہ دا عقیدہ ہے سبحان اللہ بولو ذرا سبحان اللہ سبحان آ اللہ دیکھو حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کیتا ایران تے حملہ جیڑا مال غنیمت آیا اس مال غنیمت دے اندر ایک عورت بھی آئی جیڑی بادشاہ دی دھی سی جن دا نام سی حضرت شار بانو سبحان اللہ جدو مال غنیمت چاہی نا تے سارے صحابہ کرام نے رل مل کے آکھیا اے عمر پاک تسا بادشاہ ہو جیڑی مال غنیمت دے اندر شہزادی آئی ہو بھی بادشاہ دی دھی ہے انج کرو اینو اپنے پتر حضرت عبداللہ بن عمر دے نال ویاہ دے وہ ان دی شادی کر دے وہ حضرت عمر پاک پتہ کی فرمایا صحیح کہہ رہے ہو شہزادیاں شہزادیاں دے گھر ہی سونیاں لگدیاں نے تے شہزادہ میرا پتر نہیں شہزادہ رسول دا پتر حسین ہے فرمایا اینو میں اپنے پتر نال نہیں ویاہنا اس دا حقدار علی دا شہزادہ حسین ہے سبحان اللہ تے پھر اس شہزادی دی شادی سبحان اللہ حضرت عمر پاک نے حضرت حسین پاک نال کیتی حسین پاک وچوں پتر پیدا ہوئے اس بی بی دے وچوں پتر پیدا ہوئے امام زین العابدین سبحان اللہ امام زین العابدین تو اہل بیت دے امام چلے توجہ نال بولو یا سبحان اللہ امام زین العابدین دے وچوں پیدا ہوئے حضرت امام محمد باقر وچوں پیدا ہوئے امام جعفر وچوں پیدا ہوئے امام موسیٰ کاظم وچوں پیدا ہوئے علی رضا وچوں پیدا ہوئے امام محمد تقی وچوں پیدا ہوئے امام محمد نقی وچوں پیدا ہوئے حسن عسکری اور میں کیا تیرے 12 تیرے اے جڑے امام نے زین العابدین تو بعد اے اس بی بی چوں پہ جمدے نے جیڑی بی بی حضرت عمر پاک نے حسین نو تحفے وچ دتی سی معلوم ہویا تیرے امام حضرت عمر دے دتے تحفے وچوں پیدا ہوئے نے تے افسوس دی گل ہے تحفے نو بھی مننا ہے تحفیاں وچوں پیدا ہون والیاں نو بھی مننا ہے پر افسوس جائیں تحفہ دتا ہے اوندا نہ آوے تے سڑنا ہے تو کیو جا پیار کرن والے